تے حسنین کریمین دے نانا جان دی شفاعت نصیب فرمائے۔ پروگرام تے ہوئی سی کہ مغرب دی نماز دے فوراً بعد خطاب شروع ہو جائے گا، لیکن میری اپنی کوتاہی اپنی سستی میں لیٹ ہو گیا۔ اللہ دی بارگاہ چ بھی معافی منگنا، تواڈے کولوں بھی معافی منگنا، تانوں کافی تکلیف اٹھانی پئی، انتظار کرنا پیا۔ امید ہے تسی اپنے اخلاق کریمانہ دے وجہ نال میری اس کوتاہی نو سستی نو معاف فرماؤ گے۔ میں تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دے چند لفظ تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا انا ارسلناک شاہدا، اے پیارے محبوب علیہ السلام، بے شک اساں تانوں شاہد بنا کے بھیجیا ہے، وَمُبَشِّرًا وَنَذِيرًا، تے تانوں اساں مبشر نذیر بنا کے بھیجے ہے۔ شاہد دا کی معنی ہے؟ یہ بھی ایک پوری تقریر ہے۔ مبشر نذیر دا کی معنی ہے؟ یہ بھی ایک پوری تقریر ہے۔ خلاصہ یہ نکلیا، اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے اے پیارے محبوب علیہ السلام، بے شک اساں تانوں سونیاں سونیاں شاناں دے کے بھیجے ہیں۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام نو اے سونیاں سونیاں شاناں دتیاں کیوں؟ اللہ نے اس جگہ ایدیاں تین وجہ بیان کیتیاں نے، تین۔ پہلی وجہ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، اوے لوکو اساں انہاں نوں جڑیاں سونیاں سونیاں شاناں دتیاں نے، اے دتیاں اس واسطے نے کہ اے سونیاں سونیاں شاناں ویکھ کے تسی من لو کہ اے ساڈے ورگے نہیں، اے واقعی اللہ دے ہی بھیجے نے، اللہ دے ہی رسول نے۔ تے پھر تسی اے سونیاں شاناں ویکھ کے اے بھی من لو کہ جدی مخلوق دی ایڈی شان ہے، جدے رسول پیارے دی ایڈی شان ہے، او دے بناون والے پیدا کرن والے خالق مالک اللہ دیاں شاناں کنیاں ہون گیاں۔ یہ پہلی وجہ۔ دوسری وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، عادت ہے نا لوکاں دی، کئیاں دا ادب کردے نے، کئیاں دا ادب نہیں کردے۔ پتہ ہے ادب کدا کردے نے؟ جنوں اپنے نالوں وڈا تے اچا منن، جنوں بندہ اپنے تو نیواں مننے یا اپنے جیا مننے، اپنے برابر مننے، ان دا بندہ ادب نہیں کردا۔ یہ گل صحیح ہے نا؟ اچا مننے۔ لوگ آ رہے ہیں جلسے دے اندر، تسی بیٹھے ہو، لیکن ہنے پتہ لگا تھوڑی دیر بعد شاہ صاحب نے بھی تشریف لے آنا، شبیر شاہ صاحب نے۔ جس ویلے انہوں نے تشریف لیا ہے نا تواڈے کول، تے جن تواڈے چوں انہاں نوں اپنے تو اچا سمجھنا، انہاں دے ادب واسطے کھلو جانا۔ یہ گل صحیح ہے نا؟ بندہ ادب اسے دا کردا ہے جنوں اپنے نالوں وڈا سمجھے، اچا سمجھے۔ اللہ فرماندا ہے اساں اپنے محبوب علیہ السلام نوں اے سونیاں سونیاں شاناں دتیاں کیوں نے؟ انہاں دے نال دیاں اسی سونیاں شاناں کسی نوں دتیاں ہی نہیں،
تے تساں بھی کرنا ہے ادب او دا جنوں اپنے نالوں اچا سمجھ دیو تے انہاں دے نال دا اساں سونا تے اچا بنایا ہی نہیں تے واتو عزروہ واتو وکروہ تے تسی بھی تساں کڈ کے تے تل لا کے تے دبا کے تے گج وج کے میرے محبوب دا ادب بھی کرو میرے محبوب دی تعظیم بھی کرو تے تیسری وجہ سونیاں شاناں دین دی واتو سبحوہ بکرتاں و اصیلا جس اللہ نے ایڈا سونا بنایا ہے اپنے سونے محبوب علیہ الصلوۃ والسلام نو ایڈیاں سونیاں سونیاں شاناں دتیاں نے پھر عبادت دے لائق بھی تے اوہی ہے نا پرستش تے پوجا دے لائق بھی تے اوہی ہے نا واتو سبحوہ بکرتاں و اصیلا تے ہن تسی صبح تے شام یعنی ہر وقت رب دی عبادت کرو رب کائنات دیاں تسبیحاں پڑھو اے اللہ نے اپنے محبوب علیہ السلام نو سونیاں سونیاں شاناں دین دیاں تین وجہ بیان کیتیاں تین تسی یہ فرماؤ تقریر سننا چاہتے ہو کہ سمجھنا چاہتے ہو نہیں سمجھے گا وہ جڑا سنے گا سیدھی جی گل ایک ہوں تقریر سننا ایک ہوں سنانا یہ بڑا سوکھا کام ہے ایک ہوں سمجھنا ایک ہوں سمجھانا تے یہ بڑا اوکھا کام ہے اللہ کرے میں سمجھا لواں تے تسی سمجھ جاؤ تے جن تقریر سننی ہے نا تے او بے شک جویں مرضی بیٹھا رہے پاویں انج کرے پاویں انج کرے جویں مرضی کرے تے جن تقریر سمجھنی ہے او دے اگے گزارش ہے کہ او دیاں دوویں اکھاں میرے چہرے تے رہنیاں چاہیے کیونکہ اے جڑی اکھ ہے نا اے دل دماغ دی مہار ہے اکھ سلامت رہ گی نا ٹکی رہ گی تے تواڈی توجہ رہ گی اکھ ادھر ادھر ہوئی نہیں تے مسئلہ تواڈے سر دے اتوں لنگ کے او چلا جائے گا بس گزارش ہے جن نے تقریر سمجھنی ہے اپنی دوویں اکھاں میرے چہرے تے رکھنی اللہ تعالی پھر سنو اللہ تعالی نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نو سونیاں سونیاں شاناں دین دیاں تین وجہ بیان کیتیاں نے پہلی وجہ ہوئے لوکو اے سونیاں شاناں ویکھ کے تسی ایمان لےو پہلے نمبر تے کی ہے ایمان دوسری وجہ سونیاں شاناں ویکھ کے تسی تعظیم مصطفیٰ کرو دوسری وجہ تے تیسری وجہ اے سونیاں شاناں ویکھ کے تسی عبادت کردگار کرو کیا سونی ترتیب ہے پہلے نمبر تے کی ہے ایمان دوسرے نمبر تے تعظیم مصطفیٰ تے تیسرے نمبر تے عبادت خدا کیا سونی ترتیب ایمان تو بغیر اللہ تعالیٰ نو نبی پاک دا ادب بھی قبول نہیں جس بندے نے ایمان نہیں قبول کیتا کلمہ نہیں پڑھیا لکھ نبی پاک دیاں نعتاں پڑھے لکھ سونے دا ادب کرے اللہ نو او تعظیم قبول نہیں ہندوؤں بھی تو نبی پاک علیہ السلام دیاں نعتاں لکھیاں ہی نے نا تے انہاں دیاں نعتاں قبول ہون گیاں اللہ نو نہیں جنی دیر تک میرے مدنی پاک دا کلمہ نہیں پڑھن گے اونی دیر تک نعت قبول نہیں جس طرح کلمے تو بغیر نبی پاک دا ادب قبول نہیں ایسے تک پاک دے ادب تو بغیر اللہ نو اپنی عبادت قبول نہیں توجہ رکھیو جڑے بیٹھے ہو نا ادھر تے ادھر تواڈیاں اکھاں جاندیاں نے ادھر کون آ رہا کون جا رہا تواڈیاں اکھاں جو ادھر ہوئیاں تے میریاں اپنیاں ادھر ہو جانیاں تے پھر تقریر دا سواد تے نہیں آئے گا نا جی اج آیا انے سالاں بعد تے کم از کم گل تے میری سنو تسی نا زیارت کرو میری کسی اور دی نہ کرو میری کرو زیارت ادھر نہ دیکھو کون آ رہا کون جا رہا اچھا کنیاں وجہ اللہ نے بیان کیتیاں نے تین سونیاں شاناں دین دی پہلی وجہ اللہ نے بیان کیتی ہے سونیاں شاناں ویکھ کے نا اوے لوکو تسی ایمان لے آؤ
پتہ لگا جڑا بندہ لوکاں نو مومن بنانا چاہندا ہے، مومن رکھنا چاہندا ہے، او دے تے ضروری ہے کہ رب دے محبوب علیہ السلام دیاں سونیاں سونیاں شاناں لوکاں نو وکھائے، سونیاں سونیاں شاناں محبوب علیہ السلام دیاں بیان کرے۔ جڑا نبی پاک دیا سونیاں شانہ بیان نہیں کردا، کنجوسی کردا، بخیلی کردا، او اصل کہ لوکاں نو مومن بنانا چاہندا ہی نہیں۔ ساڈے سرائکی علاقے دے ایک بڑے مشہور خطیب گزرے نے کوٹدو دے، نا تے سی انہاں دا سید غلام رسول شاہ، لیکن مشہور سن پیر سید گامن شاہ صاحب دے نام رحمت اللہ علیہ، بڑے اچھے خطیب سن۔ اچھا مینوں لگدا ہے کوئی منطق فلسفہ ایڈے نہیں سن پڑھے ہو، لیکن گلاں بڑیاں پکیاں کردے سن۔ میں انہاں دی ایک کیسٹ سنی، ایک تقریر سنی، میں تقریر ساری ماشاءاللہ بڑی اچھی سی، پر ایک گل انہاں نے ایسی کیتی ہے کہ وہ میں کئیاں تھاواں تے سنائی ہے لوکاں نوں، تے منچنا بادیو تانوں بھی لگا سنان، جے پسند آئے رکھ لینا، نہ پسند آئے مینوں واپس کر دینا، میں واپس فیصل آباد لے جاؤں گا۔ وہ شاہ صاحب بیان فرماندے نے ملتان دی تقریر نے، ہے ملتان آلیو ملتان ایک کاریگر ہے جے چھری بنائی، کلہاڑی بنائی، ہوائی جہاز بنایا۔ تے میں کو آکھیا گامن شاہ کر میری ایجنٹی ڈسا لوکاں کو، اتنا بڑا کاریگر ہے جے اے چیزاں بنائیاں، میں کہ حاضر جناب۔ مایا کبیر والے، میں کہ کبیر والے آلیو ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ مایا خانے والے خانے والے ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ مایا فیصل آباد والے ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ مایا سائیوال والے ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ مایا لاہور والے ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ مایا راول پنڈی والے ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ مایا پشاور والے ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ مایا کراچی والے ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ والے مایا حیدرآباد والے ملتان چ کاریگر ہے جے چھری بنائی کلہاڑی بنائی۔ جس وقت کاریگر کو لگا پتہ اس کیا گامن شاہ تو غدار تھی گئے، تو جدے جاننا ہے چھری کلہاڑی، او میں کو صرف چھری کلہاڑی تا نہ بنائی ہا، میں تا ہوائی جہاز بھی بنایا ہا، او جڑیاں میں ردی چیزاں بنائیاں تو انہاں دا نام چہنا ہے، جڑی میں آلہ شے بنائی ہے تو اس دا نام ہی نہیں چہندا۔ او جے میں چھری کلہاڑی بنائی مینوں کیا کاریگر بننا ہے؟ جے مینوں کاریگر بنانا چاہنا ہے لوکاں نوں بسا، اتنا بڑا کاریگر ہے جے ہوائی جہاز بھی بنایا، جس نے اتنی سیٹاں ہیں، اتنا وزن چاہتا ہے، اتنی سپیڈ نال اڑدا ہے۔ وہابڑے ملا تساں بھی اللہ دی توحید بیان کرن دیو، ساڈا اللہ وہ ہے جو مکھی کو بنایا یا مچھر کو بنایا، پھر مچھر دی جنگاں دا دیکھو، اے خدا دی توحید نہیں، خدا دی توحید ہے، اے بیان کرو خدا وہ ہے جو مصطفیٰ کو بنایا، تو مصطفیٰ وہ ہے جو اشارہ کرے چند کی توڑے، اشارہ کرے تو کتے چند کو جوڑ دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، خدا کرے تیری مدد، خدا کرے تیری مدد، نبی کرے تیری مدد، صحابہ کرن تیری مدد، غوث کرن تیری مدد، ولی کرن تیری مدد، نعرہ رسالت۔ اے لوکاں نوں مومن رکھن واسطے ضروری ہے کہ نبی پاک علیہ السلام دیاں سونیاں سونیاں شاناں لوکاں نوں وکھاؤ، لوکاں نوں سونیاں سونیاں شاناں سناؤ۔ اچھا پہلا کام کی ہے ایمان۔ اللہ نے سونیاں شاناں کیوں دتیاں نے؟ تاکہ تسی ایمان لائے ہو۔ تو دوسری کیوں اللہ نے شاناں دتیاں؟ تاکہ اے شاناں ویکھ کے تسی دبا کے تے ٹکا کے تے گج وج کے تے ٹل لا کے سونے دا ادب بھی کرو، سونے دی تعظیم بھی کرو۔ تے نبی پاک دا ادب کرنا کنا ہے؟
کر لو کر لو جی گل کرنی تاکہ تقریر بعد کرا گا. نبی کریم علیہ السلام دا ادب کرنا کنا کوئے. ادھر ساڈے پیر صاحب لگتے ہیں بیٹھے نے, ادھر مولانا فضل الرحمان صاحب نے, اے علماء بیٹھ یہ شیر بھی بڑا عجیب شیر ہے, حقیقت ہے. پہنچ گیا جتھے میں آنا سی شیر ساڈا پہنچ گیا. اچھا اے علماء بیٹھے نے, انہاں دا کوئی مرید کوئی شاگرد آوے, انہاں کو استاد جی مبارک, یہ اکھن پترا خیر مبارک کدی او جی اللہ نے میرے پتر دیتا ہے, ماشاءاللہ بڑی مہربانی اللہ دی, اللہ نے بڑا کرم کیتا ہے, پتر ہو گیا, چلو ماشاءاللہ اللہ نیک کرے, اکھاں دی ٹھنڈ بنائے. کون آپس گل کر رہے ہیں؟ استاد شاگرد. لیکن آواز کدی اچھی ہے؟ شاگرد دی. نیویں کدی ہے؟ تے شاگرد نے آن کے استاد نو کوئی وٹا تے نہیں نہ ماریا, کوئی گال تے نہیں کڈی نا, مندا تے نہیں بولیا نا, او جذبات چایا محبت چونے آ کے اے گفتگو کیتی, آواز او دی استاد جی دی آواز نالوں اچھی ہو گئی. کوئی حرج نہیں, کوئی گناہ نہیں. لیکن اللہ صرف سانو نہیں, نبی پاک علیہ السلام دے صحابہ نو سمجھا رہے ہیں. کیڑے صحابہ جنہ تے ساڈے چ پتہ کنا کو فرق ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا, اوے بعد چون والیو تسی اللہ دی راہ وچ احد پہاڑ جنہ سونا وی خرچ کرو تے میرا صحابی ادھا کلو جواں دا اللہ دی راہ چ خرچ کرے, تے جنہ درجہ جنہ ثواب اللہ میرے صحابی نو دے گا توانوں اوڈا نہیں ملے گا, یا جنہ توانوں ثواب ملنا نا میرے صحابی نو اون دے نالوں ود ثواب ملے. اینا فرق ہے صحابہ دا تے ساڈا. تے اللہ سانو نہیں, اچھا پتہ ہے اود پہاڑ جنہ سونا بندا کنا ہے؟ کدی ساڈے کول ہوے پاکستان کو, تے پاکستان دے سر تے اس ویلے جنہ قرضہ ہے نا, اس طرح دے 1000 قرضے ہور بھی ہون, سارے قرضے لے جان. تے ہر پنڈ دے اندر ہر چک دے اندر ڈبل کارپیٹ سڑک پاوے, سوئی گیس لگے, تے سونا تے مٹھا پانی پین واسطے بھی ہر پنڈ چ پہنچدا ہے. ایڈا سونا بندا ہے, ایڈا اود پہاڑ جنہ سونا کوئی تھوڑی بلا نہیں ہوندا, پتہ نہیں کنے کروڑ ٹن بنے گا سارا. تے اللہ تعالی محبوب دے صحابہ نو فرماندا, صحابہ خبردار ایک گل دا خیال کرنا, اے میرے محبوب دا دربار اے میرے استاد شاگرد دا دربار نہیں, اے میرے محبوب دا دربار میرے پیر مرید دا دربار نہیں, میرے پیو پتر دا دربار نہیں, اے میں اللہ دے محبوب دا دربار ہے. خبردار تسی میرے محبوب نال گل کرن لگیاں جے تواڈی آواز میرے نبی پاک دی آواز نالوں اچھی ہو گئی نا, تے تسی تے سمجھو گے اسی مسلمان ہاں, پر میں اللہ مسلماناں دے کھاتے چوں تواڈا نام کٹ کے کافراں دے کھاتے چ لکھ دیاں گا. ایڈا ادب نبی پاک دا ضروری. اللہ ارشاد فرماندا ہے, فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. ایمان والو خبردار میرے نبی پاک دی آواز تو تھوڑی آواز اچھی نہ ہوے. ایک کئی واری اسی ایک دوجے نو بلانے ہیں تے بڑی بے تکلفی نال چیکاں مار کے چیکاں مار کے بلانے. اللہ فرماندا خبردار
کدی انج بے تکلفی نال میرے محبوب نو چیکاں مار کے بھی نہیں بلانا، جدوں بلانا ہے ادب نال، احترام نال، تعظیم نال۔ جے کدی تواڈے کولوں یہ غلطی ہو گئی نا، کیڑی آواز تو آواز اچھی ہو گئی ایک، یا کدی تسی انج چیکاں مار کے بے تکلفی نال بلا لیا نا، نتیجہ کی نکلے گا؟ وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ أَن تَحْبَطَ أَعْمَالُكُمْ وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ۔ تانوں پتہ بھی نہیں لگے گا کدوں تواڈے عملاں دی کھیتی برباد ہو گئی، کدوں تسی کافر بن گئے۔ وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ۔ نتیجہ کی نکلیا؟ ساڈیاں نیکیاں اگے ہی بڑیاں تھوڑیاں نے، نمازاں پتہ نہیں اسی کنیاں پڑھتے ہیں، جڑیاں پڑھتے ہیں پتہ نہیں انہاں چوں قبول کنیاں ہوندیاں نے، اگے ہی تھوڑیاں جیاں نیکیاں نے۔ روزے رکھ کے پتہ نہیں کنے کرتوت کر لینے ہیں، روزے بھی پتہ نہیں کنے قبول ہوندے نے، وہ بے نیاز ہے نا۔ تے سانوں کی چاہیے آ جڑیاں تھوڑیاں بہتیاں نیکیاں کردے ہیں انہاں نوں سنبھال کے رکھنا چاہیے یا برباد کر دینا چاہیے؟ مینوں قسم والی گل ہے کئیاں لوکاں تے بڑا ترس ہوندا ہے، وہ بیچارے بڑی محنت کرتے ہیں، بڑی محنت کرتے ہیں، نمازاں پڑھن گے، نمازاں دا کہن گے، کلمہ سیدھا کران گے، نمازاں دی بڑی تلقین کرن گے، چلے کٹان گے، بڑی محنت کرن گے، پر نہ ایہو جیاں غلطیاں دی وجہ نال اپنی ساری کیتی کرائی تے پانی پھیر دیندے نے۔ کہ تسی میرے ویرو منچنا باد دے غیور مسلمانوں ہاتھ جڑا لو، تسی ایہو جی غلطی نہ کرنا۔ جے غلطی ہو گئی تو نتیجہ کی نکلے گا؟ ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ ایک گل کرن دی لوڑ تاں پی رہی ہے کہ ایک سبق دیتا جا رہا ہے، وابی مولوی صاحبان نالوں دیوبندی مولوی صاحبان نالوں ایک سبق دیتا جاتا ہے۔ نمازاں دھیان نال پڑھیا کرو، نماز وچ نہ صرف اللہ دا ہی خیال آنا چاہیے بس، نماز وچ جو ہور خیال آ گئے نا، کئی خیال ماڑے ہوندے نے، کئی ایڈے ماڑے نہیں ہوندے۔ اب دیکھو نا نماز پڑھدیاں کسی نو زنا دا وسوسہ آ گیا، یہ تو بہت ماڑا ہے، لیکن زنا دے وسوسے دی بجائے اپنی بیوی نال مجامت دا خیال آ گیا، جنسی تعلق دا خیال آیا، تے اے زنا دے وسوسے نالوں چنگا ہے۔ ایک کمپیریزن کیتا سمجھان واسطے ہونا۔ دوسرا کمپیریزن، بندہ نا نماز پڑھدیاں کھوتے تے ٹگے دی صورت وچ ڈب جائے، تسی کی آندے ہو ٹگا، بلد، داند، بیل کی آندے ہو تسی؟ ٹگائی کہ ایویں کہندے ہو؟ ایویں یعنی کھوتا تے ایویں او دا خیال آ جائے، کی مطلب ہے؟ یعنی تہاڈی نماز پڑھدیاں کھوتے دی شکل وچ ڈب جاؤ، ٹگے دی صورت وچ ڈب جاؤ، اے ایڈا ماڑا نہیں، پر نماز دے دوران جے تساں اپنا پیر دا خیال کر لیا، خواہ اللہ دے محبوب علیہ السلام دا تساں جے نماز پڑھدیاں خیال کر لیا، تے نبی پاک دا خیال نماز وچ کھوتے دے خیال نالوں پیڑ ہے۔ کیوں؟ اگوں دلیل بھی دیندے نے کیوں؟ اس واسطے کہ کھوتے دا خیال نماز وچ آئے گا، ٹگے دا خیال نماز وچ آئے گا، تے کھوتے تے ٹگے دا ادب تے نہیں ہوئے گا نا، لیکن نبی کریم علیہ السلام دا یا پیر دا خیال آئے گا نماز وچ، تے او تے ادب دے نال بندے دے دل نال چمڑ جاندا ہے۔ تے اللہ دی نماز پڑھدیاں جے کسی اور دا ادب کران گے تے گل شرک تک جا پہنچدی ہے، اس واسطے نماز وچ تساں نبی کریم علیہ السلام دا خیال نہیں کرنا، اے سمجھایا جاندا ہے لوکاں نوں۔
لیکن منچنا باغیو اے ہاتھ جڑا لو خدا دا نا جے تساں اے نہیں کہنا تساں اے کہنا او پاگل نہ بن کملا نہ بن او نماز دے اندر جنی دیر تک رب دے محبوب دا خیال کریں گا نہیں کملیا تیری تے نماز ہونی نہیں۔ اچھا کوئی اے نہ کہے کہ سید اسد پتہ نہیں وعدہ کردا پیا ہے زیادتی کردا پیا ہے، ایویں اداں دی گل کون کہہ سکدا ہے؟ کوئی اے نہ سوچے۔ میرے کول پروف ایتھے موجود ہے، کتاب میرے کول مشاجی دیا جے کتاب، اے کتاب میرے کول موجود ہے تے میں چاہواں گا تواڈے چوں کوئی بندہ جڑا چنگا اردو پڑھ لیندا ہے او سامنے آ جائے، کلین شیو ہوے تے زیادہ بہتر ہے، نہیں تے نہ کہنا مولوی رڑے سن آپس وچ۔ کوئی کلین شیو بندہ سامنے آ جائے نا تے او میں چاہنا کہ تواڈے سامنے مائک تے تانوں پڑھ کے سنا آئے بیٹے مائک دے آ جائے بس ٹھیک ہے بھی نعرہ تکبیر، نعرہ رسالت، مولانا سید احمد حسن صاحب۔ لے بیٹے کی نام ہے تیرا؟ محمد نوید۔ چلو ادھر آ جاؤ، اے جتھے نا زنا کے وسوسے سے شروع کر۔ زنا کے وسوسے سے اپنی بیوی کی مجامعت کا خیال بہتر ہے۔ درشیخ یا جیسے اور بزرگوں کی طرح خواہ جناب رسالت معاب ہی ہوں، اپنی ہمت کو لگا دینا اور اپنے بیل اور گدھے کی صورت میں مستغرق ہونے سے زیادہ برا ہے، کیونکہ شیخ کا خیال تعظیم اور بزرگی کے ساتھ انسان کے دل میں چمٹ جاتا ہے، اور بیل اور گدھے کے خیال کو نہ اس قدر چسپیدگی ہوتی ہے اور نہ اور تعظیم بلکہ حقیر اور ذلیل ہوتا ہے۔ اگے پڑھ لو، اگلی گل آ رہی ہے۔ اور غیر کی تعظیم اور بزرگی جو نماز میں ملحوظ ہو وہ شرک کی طرف کھینچ لے جاتی ہے۔ حاصل کلام اس جگہ بس کافی حاصل کلام اگے آ گئے، سن لیا بھائی تساں۔ اے کتاب لکھی ہے شاہ اسماعیل دیلوی دی جڑے دیوبندی وابی مولوی صاحبان دے ہیڈ نے، انہاں دوواں بزرگاں دوواں گروپاں دے ہیڈ نے۔ کتاب دا نام ہے صراط مستقیم تے اے میرے کول موجود ہے، جدا دل کردا کھلو کے ہور بھی ویکھ سکدا ہے۔ اے دے تے لکھیا ہے نماز پڑھدیاں نبی پاک دا خیال کھوتے دے خیال نالوں پیڑ ہے۔ میری گل یاد رکھ، جے تو اے گل من لئی یا اے دی تائید کیتی یا اس تائید کرن والے مولوی دی پیچھے نماز نیتی تے ساریاں کیتیاں کرائیاں کھوج پہ جان گیاں۔ اللہ فرماندا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اور چند گلاں سننا۔ ایک صحابی جنہ دا نام ہے ابی بن کعب، کی نام ہے؟ ابی بن، اللہ دی نماز پڑھ رہے سن، نبی کریم علیہ السلام نے بلایا ابی، گل سن بھائی۔ ابی سوچی پی گیا کی کرا، میں تے اللہ دی نماز پہ پڑھدا تے مینوں بلایا نبی پاک علیہ السلام نے، کی کرا؟ دل چ آیا ہونا نا کہ اللہ دا نمبر پہلا ہے تے نبی کریم علیہ السلام دا نمبر تے ویسے بھی دوسرا ہے، تے رب دی نماز چھڑ کے میں نبی پاک کل کیویں جاواں؟ دل نے فیصلہ کیتا پہلے نماز پڑھ، لیکن نبی کریم علیہ السلام دا خیال کر کے نا خفف فی الصلاۃ، نماز چھوٹی کر لی، نماز مختصر کر کے نبی کریم علیہ السلام دی بارگاہ چاہے میرے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تے بڑی دیر ہوئی تینوں بلایا سی، آیا کیوں نہیں؟ آقا میں تے اللہ دی نماز پڑھ رہا سا۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابی کیا تو قرآن دی آیت نہیں سنی؟ اللہ ارشاد فرماندا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، ایمان والو جدوں بھی تانوں اللہ بلائے، اللہ دا پیارا رسول بلائے، جدوں بھی بلائے فوراً میرے محبوب دی بارگاہ
وچ حاضر ہو جاؤ. تو سنیا نہیں آقا اج غلطی ہو گئی, اج تو بعد پاویں میں رب دی نماز پڑھدا ہویا جے تساں بلایا میں نماز اوتھے چھڈاں گا تہاڈی بارگاہ چ آ جاں گا. لو حدیث شریف ختم ہوئی, اگے سنو. ایک بندے نے 2 رکعتاں نیتیاں, ایک رکعت پڑھ لے, دوسری رکعت وچ پڑھدا پیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. یہ 3 آیتیں پڑھیاں. ہن 3 آیتیں پڑھیاں, نبی کریم علیہ السلام نے بلایا آ گئی. ہن او دے واسطے چوتھی آیت پڑھنا جائز نہیں, حرام ہے. بس چھڈے نماز ایتھے سرکار دی بارگاہ چ. نبی کریم علیہ السلام فرمان چل بئی اے کم کر کے آ, اس بندے نو بلا کے آ. 15 منٹ 20 منٹ ادھا پونا گھنٹہ لا کے کم شم نبیڑ کے جدوں واپس آئے نبی کریم علیہ السلام اجازت دین جا جا ہن جو دل کردا ہی کر. ہن اگے کنویں رکعت کھلوتا سی, دوسری رکعت کنیاں آیتاں پڑھیاں سن. ہن اگوں نواں مسئلہ یہ چھڑیا کہ انہوں نویں سرے تو نماز نیتنی پے گی یا جتوں چھڈی سی اتوں ہی شروع کرنی پے گی. میں اپنے کولوں نہیں کہندا, امام قسطلانی رحمت اللہ علیہ نے ارشاد الساری شرح صحیح بخاری کے اندر ارشاد فرمایا. باقی وقت قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے تفسیر نظری کے اندر ارشاد فرمایا جادو جڑا سر چڑھ کے بولے جسٹس تقی عثمانی کے والد مفتی شفیع صاحب نے جڑے پہلے جو بند مفتی سلمان کراچی آئے انہاں اپنی تفسیر مارے